تے مومنہ دی نشانی ہے کہ مومنہ دے سامنے اللہ دا قرآن پڑھیا جائے مومنہ دا ایمان زیادہ ہو جاندہ ہے۔ قرآن سن کے مومنہ دا بولو مومن موسیقیاں نال پیار نہیں کردا، مومن کنجراں دے گانیاں نال پیار نہیں کردا، کنجریاں دے ڈائیلاگ نال پیار نہیں کردا، مسلمان نہ مومن موسیقیاں نال پیار نہیں کردا، مومن فلماں ڈرامے نال پیار نہیں کردا، مومن قرآن نال پیار کردا ہے۔ میرے پاک میرے مالک نے فرمایا ہے مومناں دے سامنے اللہ پاک دا قرآن پڑھیا جائے تے مومناں دا ایمان زیادہ ہو جاندا ہے۔ قرآن سن کے ایمان بڑھ جاندہ ہے۔ یاد رکھی جے تیرا قرآن سن کے لذت آئے، قرآن سن کے مزہ آئے، قرآن سن کے سکون آئے، قرآن سن کے سرور آئے، پھر سمجھ نہیں ایمان دا چراغ روشن، ایمان دا چراغ جے قرآن سن کے اباسیاں آن انگڑائیاں آن بے چینی لگ جائے تے گانے نال سکون ملے، موسیقیاں تے سکون ملے، شراب دے نشے تے سکون ملے، پھر سمجھ لئی اندر دا چراغ بجھ گیا ہے، ایمان دا دیوا بجھ گیا ہے۔ اللہ اللہ اس بات میں پیار دا پیغام دینا چاہتا، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنہ سین لایا، کلام خدا نو جنہ سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ چیچا وطنی والو، ضلع سہیوال دے کونے کونے تو آنے والو، غازی آباد تو آنے والو، جنڈیالی بنگلے تو آنے والو، میاں چنو دے علاقے تو آنے والو، کسوال تو آنے والو، محبت دا پیغام سن لو، میں قرآن دے ہر سپارے تو صدقے، سارے نہیں بولے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، جے قرآن دے نال دلو پیار پاویں، جے قرآن دے نال دلو پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزار۔ طالب علموں میں تانوں عرض کرنا چاہ رہے ہیں قرآن پاک نال مخلص ہو جاؤ، اللہ دی قسمیں تہاڈی سوچ تو بھی زیادہ اللہ عزت عطا فرمائے گا۔